السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا ہوی ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پھڑ لو، سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو، سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو۔ رب نو منان رب دا انعام آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ مدنی دے اے مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو، نفرت مکان رب دا احسان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ جنت دے بوہے کھل سے، پاپی دے پاپ دھل سے، اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سے، اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سے، اہل ایمان بن کے
غفران آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے، صدقہ خیرات کر کے تراوی نماز پڑھ کے سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے، سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے، ساڈے گناہاں نو بخشان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے، روزے داران جنت باب الریان بابے، اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے، اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے، الیاس بن کے رمضان فوزان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے، اللہ دا بن کے سونا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص استاذ العلماء، استاذ گرامی محترم الشیخ مولانا محمد ادریس اسری حفظہ اللہ، اور جتنے اس ادارے دے معاونین نے، اللہ تمام دیاں کاوشاں، محنتاں، محبتاں اپنی بارگاہ عالیہ قبول فرمائے۔ ادارہ حاضہ دے اساتذہ اکرام، طلبہ اکرام اور جننے تسی احباب اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری قبول فرمائے۔ میرے رفیق سفر بن کے آئے نے محترم علامہ عبداللہ امجد صاحب، اللہ انہاں دا نام قبول فرما لے۔ حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے جو انبیاء علیہ السلام نو اعزازات عطا فرمائے نے، او دے وچوں ایک اعزاز یہ بھی ہے کہ نبی دا خواب بھی اللہ دی وحی ہوندی۔ ساڈے جڑے خواب نے نا، انہاں دیاں کئی قسماں نے۔ ساڈے بعض خواب رحمانی خواب ہوندے نے، اللہ دی طرفوں سچے خواب۔ بعض ساڈے خواب جڑے نے وہ شیطانی خواب ہوندے، بے حیائی والے، بےہودہ خواب۔ تے بعض ساڈے جڑے خواب نے وہ ساڈے اپنے نفس دا معاملہ، جو سوچدے سوں گے وہی خواب وچ آوے۔ مگر نبی دی ذات نو جڑا خواب آئے وہ بھی انجی سچا ہے جویں قرآن پاک دیاں آیتاں سچیاں۔ دلیل کی ہے؟ دلیل اللہ دا قرآن۔ اللہ تعالیٰ نے انبیاء دے خواب قرآن پاک وچ بیان کیتے، تے قرآن کیڑی کتاب ہے؟ لا ریب فی ھدی للمتقین۔ اللہ فرماندے نے اذا اخذ، رب العالمین نے قرآن پاک اندر حضرت یوسف علیہ السلام دا خواب بیان کیتا ہے۔ اذ قال یوسف لابیہ یا ابتی
انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین. حضرت یوسف علیہ السلام خواب ویکھیا بچپن اندر کہ 11 ستارے اور چند سورج مینوں سجدہ کر رہے. یہ خواب اللہ نے قرآن اچ بیان کیا. ایک اور نبی دا خواب اللہ نے بیان کیا. فلما بلغ معه السعي قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا کہ میں اپنے بیٹے اسماعیل نو اللہ واسطے ذبح کر رہا. اللہ نے انبیاء دے خواب قرآن پاک وچ بیان کر کے اس بات دی دلیل دیتی ہے کہ نبی دا خواب سچا ہوندا ہے, حقیقت تے مبنی ہوندا ہے. میں آج بھی اس نشست دے اندر تواڈے سامنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب بیان کرنا چاہنا جڑا صحیح بخاری اندر امام بخاری رحمہ اللہ نے نقل کیتا. اس خواب دا کچھ حصہ کتاب التعبیر اندر ہے, کچھ حصہ کتاب الجنائز اندر. سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی. اگر تسی توجہ نال سنو تے اس خواب اندر ساڈے واسطے بڑیاں عبرتاں نے, بڑے اہم اسباق نے, بڑیاں نصیحتاں نے اگر اسی حاصل کریے. آؤ ذرا توجہ فرماؤ اور میں نبی پاک دا خواب تواڈے سامنے بیان کرا. اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. اسی اپنے پیغمبر نو سچا خواب دکھایا. آؤ توجہ کرو ذرا غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. مولا کریم فرما دے نے فرمایا دنیا کائنات دے لوگو میرا پیغمبر شریعت دے معاملے اندر, دین دے معاملے اندر اپنی مرضی نال کلام نہیں کردا, اپنی مرضی اپنی منشا دی گفتگو نہیں کردا, بلکہ میرے پیغمبر جدوں بھی لب کشائی کر دینے, میرے پیغمبر جدوں بھی کوئی بات بیان کر دینے اللہ دی وحی دے مطابق, اللہ دے حکم دے نال میرے پیغمبر اس چیز دا پیغام دے دینے جڑا پیغام اللہ دی طرف آندا ہے. نبی پاک اسے چیز نو بیان کر دینے جو اللہ دی طرف وحی دا نزول ہوندا ہے. لہذا میرے مسلمان بھائیو, مانتا والا دے رہن والے اور گرد و نواز تو آن والے ویڈیو, آج دی کانفرنس دے اندر اے بات ذہن نشین کر کے لے جاؤ. جس طرح اللہ دا قرآن اللہ دی وحی ہے, اسی طرح نبی پاک علیہ السلام دا ہر فرمان اللہ دی وحی ہے. جس طرح قرآن پاک اندر کوئی شک نہیں, نبی پاک دے فرمان اندر بھی کوئی شک نہیں. رب دا قرآن بھی سچا, نبی پاک دا فرمان بھی سچا. اللہ دے قرآن دے بغیر بھی گزارا نہیں, نبی پاک دے فرمان دے بغیر بھی گزارا نہیں. میرے محترم بھائیو, زیادہ تر طالب علم بیٹھے نے, تسی اس بات کو اچھی طرح جان دے جے. میں اپنے بزرگان بھائیاں نو جڑے دیگر علاقیاں دے وچوں آئے نے ایک بات ذہن نشین کرنا چاہنا وا, عقیدہ بڑھا کے لے جاؤ. جس طرح اللہ دا قرآن سچائے اسی طرح نبی پاک دا فرمان سچائے. توانو معاشرے دے اندر کئی ایسے خبیث ملن گے جڑے منکرین حدیث ہون گے, حدیث دا انکار کر دے نظر آن گے, کہن گے نہیں نہیں جی رب دا قرآن کافی ہے,
حدیث دی ضرورت کوئی نہیں، حدیث دی اہمیت کوئی نہیں، بس قرآن نو مننا چاہیے، بس قرآن تے ایمان دے آنا چاہیے۔ تانوں اسلام دی کوشش کرنگے، گمراہ کرن دی کوشش کرنگے۔ میرے او بزرگوں اور میرے بھائیوں، ایسے کسی بندے دی ہنگلہ میں چنا آ جایا جے، قرآن کافی ہے، حدیث دی ضرورت کوئی نہیں۔ اگر تسی یہ ذہن بنا لیا قرآن کافی ہے، اللہ دی قسم چوکے کہنا وا تسی دین اسلام تے عمل ہی نہیں کر سکتے، تسی مسلمان ہو ہی نہیں سکتے۔ ایدیاں دلیلاں بے شمار میرے کول نے، مگر میں سادے جے لفظاں دے اندر اللہ اکبر گل تواڈے دماغ وچ پا چھڈاں۔ ویکھو نا اسی مسلمان ہاں، اللہ اکبر، اور ساڈا ایمان ہے کہ اسلام دے بنیادی 5 ارکان نے۔ 5 ارکان، سب تو پہلے اللہ دی وحدانیت دا اقرار کرنا، نبی پاک دی نبوت و ختم نبوت دا اقرار کرنا، دوسرے نمبر تے 5 وقت دی فرضی نماز پابندی نال پڑھنا، تیسرے نمبر تے اپنے مال دی سال دے بعد زکوٰۃ ادا کرنا، چوتھے نمبر تے رمضان مبارک دے روزے رکھنا، 5ویں نمبر تے حج بیت اللہ ادا کرنا۔ اے اسلام دے بنیادی 5 ارکان نے۔ اے جڑا بندہ حدیث دا انکار کردہ نظر آئے گا، انہوں بھی پوچھیا جے کون ہے، وہ کہے گا میں مسلمان ہاں، کیڑے مذہب نو فالو کرنا ہے، انہیں کہنا ہے میں اسلام نو فالو کرنا۔ انہوں پوچھو اسلام دے کی بنیادی ارکان نے، وہ بھی تو انہوں کہے گا 5 بنیادی ارکان نے، اور ای ارکان بیان کرے گا۔ پھر انہوں پوچھو حدیث دا انکار کرنے والے دس نہ قرآن پاک دی کیڑی آیت دے اندر اے 5 ارکان بیان کیتے گئے نے، قرآن پاک دی کیڑی سورت دے اندر اے 5 ارکان بیان کیتے نے، اس پارے دا نام دسنا جڑے پارے دے اندر اے 5 ارکان بیان کیتے گئے نے۔ یاد حضرات محترم، اتنی دیر تک اسلام دے بنیادی ارکان دا ہی پتہ نہیں لگ سکدا جتنی دیر تک اسی حدیث ور رجوع نہیں کرانگے، جتنی دیر تک اسی حدیث تے ایمان نہیں لے آوانگے۔ اگلی گل سننا درا، اسلام دا پہلا رکن کیے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسول۔ اسلام دا پہلا رکن ہے اے شہادت اسی اپنی زبان نہ دینی ہے۔ حضرات محترم، اگر حدیث دی اہمیت کوئی نہیں، پھر مینوں پورے قرآن دے وچوں ایک کلمہ تے کڈ کے وکھاؤ، کیڑی آیت اندر آیا، کیڑی سورت کیڑے پارے اندر آیا۔ پورے قرآن پاک اندر کوئی ایک آیت بھی انج دی نہیں جدے اندر بے ترتیب کلمہ بیان ہویا ہوئے۔ کی پتہ لگیا اونی دیر تک تے بندہ مسلمان ہی نہیں ہو سکتا جتنی دیر تک بندہ حدیث تے نہیں ایمان لے آئے گا، جتنی دیر تک بندہ حدیث ور رجوع نہیں کرے گا۔ اسلام دا دوسرا رکن نماز 5 گانائیں، حکم تے قرآن اندر موجود ہے۔ امامداری نال دسو فجر دیاں کنیاں رکھتا نے، ظہر دیاں کنیاں رکھتا نے، عصر دے کنے فرد نے، مغرب دے کنے فرد نے، عشاء دیاں کنیاں رکھتا نے، قیام وچ کی پڑھیا جائے گا، اللہ اکبر رکوع وچ کی پڑھیا جائے گا، سجدے وچ کی پڑھیا جائے گا، تشہد وچ کی پڑھیا جائے گا۔ اگر قرآن کافی مان لیا جائے، حدیث دا انکار کیتا جائے، دسو پھر نماز دی کی روٹین بنانی ہے، کنیاں رکھتا پڑھنیاں نے، کدوں پڑھنیاں نے، انہیں کی پڑھنا ہے، اللہ اکبر تعداد کنی ہوئے گی۔ ایک گل دا بھی تعین نہیں کیتا جا سکتا، ادوں کیتا جائے گا جدوں حدیث تے ایمان دے آندا جائے گا، ادوں پتہ لگے گا جدوں نبی پاک دی سیرت دا مطالعہ کیتا جائے گا۔ یادہ مننا پینا ہے، رب دا قرآن بھی ضروری ہے، نبی پاک دا فرمان بھی ضروری ہے۔ اللہ اکبر حضرات محترم، تیسرا رکن اسی اپنے مال دی زکاة ادا کرنی ہے۔ حکم قرآن اندر ہے، مگر زکاة اللہ اکبر کدوں ادا کرنی ہے، کیڑی کیڑی چیز دی زکاة ادا کرنی ہے، کنی کنی زکاة ادا کرنی ہے، سونے تے کنی لگے گی، چاندی تے کنی ہوئے گی، مال تے کنی ہوئے گی، اللہ اکبر حضرات محترم، جانوراں مویشیاں تے کنی ہوئے گی، فصلاں تے کی بڑھے گی۔ میرے محترم بھائیو، یہ ساری تفصیل جانن واسطے حدیث ور رجوع کرنا پینا ہے، حدیث تے ایمان لے آنا پینا ہے۔ بنیادی ارکان ہی نہیں ثابت ہو سکتے، اسلام تے عمل ہی نہیں
نہیں کیتا جا سکدا۔ اللہ اکبر۔ پھر چوتھا رکن رمضان المبارک دے روزے رکھنے حکم قرآن اندر ہے کدوں روزہ رکھیا جائے گا، کدوں افطار کیتا جائے گا، کیڑیاں چیزاں نے جنہاں نال روزے نو کوئی فرق نہیں پینا، کیڑیاں چیزاں نے جنہاں نال روزہ ضائع ہو جائے گا۔ اس ساری تفصیل جانن واسطے حدیث تے ایمان دے آنا پینا ہے، حدیث دا مطالعہ کرنا پینا ہے۔ منو نہ پھر رب دا قرآن بھی ضروری، حدیث بھی ضروری۔ اللہ اکبر۔ حدیث پڑھنے والے طالب علموں ایک منہج بنا لو، اے اپنا اللہ اکبر مشن بنا لو کہ اسی معاشرے اندر اس بات دا درس دینا ہے۔ اللہ دا قرآن بھی ضروری ہے، نبی پاک دا فرمان بھی ضروری ہے۔ حضرات محترم پنجواں تے آخری رکن اسلام دا کیے حج بیت اللہ ادا کرنا حکم قرآن اندر ہے۔ مناسک حج کینے، حج دا طریقہ کار کیے، کیڑے مقام تے کی کم کرنے، یہ دی ساری تفصیل حدیث اندر اللہ اکبر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر آیاتاں بیان کر کے سارے ایسے منکرین حدیث دے منہ بند کر چھڑے۔ اللہ فرماتے نے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرماتے نے میرا پیغمبر میری مرضی دے بغیر بولدا ہی نہیں، میری مرضی دے بغیر کلام کردا ہی کوئی نہیں۔ پھر مینوں کہہ دین دیو اوے جدوں بولیا خدا اودوں نبی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا۔ ایک لفظ بھی کوڑوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا، جدوں بولیا الہ اودوں نبی بولیا۔ اللہ اکبر۔ غور کریا جے، توجہ کریا جے، جدوں بولیا الہ اودوں نبی بولیا۔ اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے۔ او سونا بغی دے سوا نہیں کدی بولیا، جدوں بولیا الہ اودوں نبی بولیا۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دا ہر فرمان سچا، کھرا، صاف اور ستھرا ہے۔ ساری دنیا دیاں باتاں غلط ہو سکتیاں نے، حضور دی بات غلط نہیں ہو سکتی۔ دلیل کیے رب دا قرآن، کیونکہ میرا نبی اپنی مرضی نال تا بولدا ہی نہیں۔ حضور نے جو بیان کیتا ہے، جو سمجھایا ہے، جو پیغام دیتا ہے، وہ اللہ دی وحی نو بیان کیتا ہے۔ آؤ ذرا توجہ کرے آجے میرے مسلمان بھائیو، میں ذرا تمہید بنیے، میں ذرا مڈ بنے آئے تاکہ توڑا عقیدہ بن جائے، تنو اس باب دی سمجھ آ جائے۔ جڑا خواب میں بیان کرن لگا ماں اللہ اکبر حقیقت مبنی خواب ہے، انج سچا جی میں قرآن دیا آیتاں سچیاں نے۔ سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام دا معمول مبارک ایسی، اللہ دے نبی فجر دی نماز پڑھایا کر دے، تے فجر دی نماز دے بعد میرے پیغمبر صحابہ والمتوجہ ہوں دے، تے آقا فرما دے صحابہ جڑی رات گزریے اگر تسی کوئی خواب بیکھے آئے تے میرے سامنے وہ خواب بیان کرو، میں اس خواب دی تعبیر بیان کر دے ماں۔ اللہ دے نبی دے سامنے صحابہ خواب بیان کریا کر دے، میرے پیغمبروں دی تعبیر بیان کریا کر دے۔ ایک دن معمول دے مطابق حضور فجر دی نماز پڑھائی، آقا صحابہ والمتوجہ ہوئے، آقا فرما دینے صحابہ کوئی خواب ویکھے آتے بیان کرو۔ اللہ دی مرضی کوئی صحابی نہ بولیا، کسے نے اپنا خواب نہ بیان کیتا۔ میرے پاک پیغمبر فرما دینے صحابہ پھر میرے وقت توجہ کرو نا، میں تو انواج اپنا خواب سنانا ماں۔ رات جڑی گزریے اللہ نے مینوں ایک خواب بخایا ہے، میرا خواب توجہ نہ سن لو۔ اللہ اکبر مانتا والا دے رہن والے گردوں نواز
تو آن والے میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام نے اپنا خواب بیان کرن لگ گئے کہ صحابہ نبی پاک وال متوجہ ہو گئے. جان دیو صحابہ نبی پاک وال کنج متوجہ ہو کے بیٹھ دے سن، کنج نبی پاک دا باز بیان سنیا کر دے سن. ساڑھے طرح نہیں عالم دین بیان کر رہا ہے، ساڑھے بندے موبائل تے فیس بک چلا رہے نے، عالم دین بیان کر رہا ہے. ساڑھے بندے آپس ایک گپا لا رہے نے، عالم دین بیان کر رہا ہے. اتھے جناب چہل قدمیاں ہو رہی نے. نبی پاک علیہ السلام بات کریا کر دے، صحابہ انج پورے انہماق دے نال پوری توجہ دے نال بیٹھ کے بات سن دے، انج سنیا کر دے. محسوس ہوندہ جویں انہاں دے سراں تے پرندے بیٹھے ہوئے نے. اللہ اکبر، تھوڑی جی حرکت کرنگے پرندے اڑ جانگے. انج پورے انہماق دے نال پوری توجہ دے نال نبی پاک دا بیان سنیا کر دے. کڈے نصیباں والے، کنے مقدراں والے میرے پیغمبر دے صحابہ، ذرا غور دے کرو انہاں دے نصیباں تے. مسجد نبی اندر بیٹھ کے نبی پاک دا واز بھی سن دے پہنے تے کملی والے دا دیدار بھی کر دے پہنے. حضور دا واز بھی سنی جاندے نے تے کملی والے دا دیدار بھی کیتی جاندے نے. اللہ اکبر، خواہش تے میرے دل وچ بھی ہے، خواہش تواڈے دل وچ بھی ہے کہ نبی پاک دا دیدار لب جائے. اللہ سونیا اے جنے میرے ویر بزرگاں کے بیٹھے نے، یہ سارے ترس دے نبی پاک دے دیدار واسطے. اللہ اے فقیر تڑپدا نبی پاک دے دیدار واسطے. اللہ سونیا کوئی انج دا مندر وکھانا، کوئی انج دا خواب بخا کہ اس خواب اندر سونے نبی دی زیارت ہوئے. میرا تے دل انج چاندہ مانتا والا دے رہنا لیو، کوئی انج دا اللہ خواب بخاوے، انج سامنے میرے سونا جا ممبر پیا ہوئے، اس ممبر دی ہوتے کائنات دا سردار بیٹھے ہوئے، میرے آقا تے میرے مرشد بیٹھے ہوئے. تے میں نبی پاک دے قدمہ وچ بہ جاواں تے میں اللہ دے نبی دی عظمت دے شان اندر ناتا پڑھن لگ جاواں. میں اپنے پیر نو اللہ اکبر تعریفاں نبی پاک علیہ السلام دیاں سناواں تے میرا دل کردہ میں انج کواں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. لوگ اپنے اپنے پیران دے قصیدے پڑھ دے نہیں تھک دے، میں اصلی جنون پیر دی گل کر رہے ہیں ماں، پوری کائنات دے سردار دی گل کر رہے ہیں ماں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگلا جس دیاں انگلا چانے اسمانی چیر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. اللہ سونا ایک کرم کماوے، اللہ سونا ایک کرم کماوے، ساڑے خواب وچ مدنی آوے، ساڑے خواب وچ مدنی آوے. اکھیاں بکھیاں اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. کدی میں انج کما نبی پاک دی تعریف اندر، اس مکڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا، انہوں اپنا ہوش نہ رہندا. تے مٹھیاں گلاں ہن شیماں دے ویر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. او دا مکہ شہر پیارا، او دا طیبہ اکھیاں دا تارا، او دا طیبہ اکھیاں دا تارا. اور کیا باتاں نے کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. میں سونے دی نعت سناواں، میں آقا دی نعت سناواں،
او دے شہر مدینے مر جاواں او دے شہر مدینے مر جاواں کیا باتاں نے نہیں کوئی ریسا اوتھے مرن تے جین دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں نبی پاک علیہ السلام نے اپنا خواب بیان کیتا آقا فرماندے نے صحابہ رات میں آرام کر رہا سی میرے خواب دے اندر دو فرشتے انسانی شکل اندر آئے اور مینوں لے کے مقام مقدس دی طرف چلے گئے رستے دے اندر مینوں کئی مناظرات وکھائے گئے کئی چیزاں دا مشاہدہ کرایا گیا آقا فرماندے نے میں ایک پہلا منظر ویکھیا ہن بڑی توجہ کریا جے بڑا غور کریا جے حضور فرماندے نے میں پہلا منظر ویکھیا ایک بندہ انج کر کے زمین تے بیٹھا ہویا ہے تے دوسرا جڑا بندہ ہے اپنے ہاتھ دے اندر ایک کنڈی نما یا کٹر نما چیز لے کے آندا ہے تے بیٹھے ہوئے بندے دے منہ وچ داخل کر دیندا ہے اس کٹر دے نال اس کنڈی دے نال اے دے اللہ اکبر سارا نو کٹن لگ جاندا ہے چیرن لگ جاندا ہے کٹدا کٹدا اینو گدی تک لے کے جاندا ہے پہلے سجی سائیڈ کٹدا ہے پھر کھبی سائیڈ نو کٹن لگ جاندا ہے کٹدا کٹدا اینو وی گدی تک لے کے جاندا ہے تعجب دی بات تے وے کہ جدوں کھبی سائیڈ نو کٹدا ہے سجی سائیڈ پہلے دی طرح ٹھیک ہو جاندی ہے او پھر کٹن لگ جاندا ہے میں پوچھیا ہے کون بد نصیب ہے جنوں اینی عبرتناک سزا دتی جا رہی ہے فرشتے کہندے اللہ دے نبی ذرا اگے چلو تانوں ہور منظر وکھانے آقا فرماندے نے اسی اگے ودے اگے میں کی ویکھنا وا ایک بندہ زمین تے لیٹیا ہے تے دوسرا بندہ اپنے ہاتھ دے اندر ایک پتھر لے کے آندا ہے بھاری پتھر لے کے آندا ہے اس پتھر دے نال اس بیلیٹے بندے دے سر نو کچل دیندا ہے او دے سر تے ماردا ہے او دا سر پھٹ جاندا ہے ٹکڑے ٹکڑے ہوندا ہے اور پتھر جناب رڑدا سائیڈ تے چلا جاندا ہے او بندہ پھر پتھر چوک کے واپس لے آندا ہے تعجب دی بات اے وے کہ اس بندے دا سر پہلے دی طرح بالکل ٹھیک ہویا پیا درست ہویا پیا ہے او پھر دے سر دے اوپر پتھر مار دے آقا فرماندے نے میں پھر پوچھیا اے کون بد نصیب ہے فرشتے کہندے نے اللہ دے نبی اگے چلو تانوں ہور منظر وکھانے فرمایا اگے ودینا تے میں کی ویکھنا وا اللہ اکبر ایک جناب تندور نما گڑا بنیا ہویا ہے اس تندور دے اندر اس گڑے دے اندر آگ ابالے مار دی پئی ہے اس آگ دے اندر کئیاں مرداں نو تے کئیاں عورتاں نو ننگیاں جلایا جا رہا ہے برہنہ جلایا جا رہا ہے آگ کدی ابالے دیندی انہوں تے دے کے آمدیے آن قریب کے بندے کنارے ہوں باہر ڈگ جاون پھر اچانک آگ اپنی پستی چیننوں لے کے چلی جاندیے میں پھر پوچھیا اے کون بد نصیب نے فرشتے کہندے نے سونیو تانوں ساری معلومات دینیاں ذرا ہور چیزاں تانوں وکھانیاں نے فرمایا کہ ودے تے مینوں ایک خون دی بدبودار ندی نظر آئی اس ندی اندر اس خون دی ندی اندر بندہ گوتے کھاندا پھردا ہے بڑی کوشش پیا کردا ہے کسی طرح میں باہر نکل جاواں کسی طرح میں عبور کر جاواں جدوں کنارے والا آئے تے باہر ایک بندہ پتھر لے کے کھڑا ہے کنارے تے آئے اس بندے دے زور دے چہرے تے زور نال چہرے تے پتھر ماردا ہے ایدا چہرہ پھٹ جاندا ہے ایدا چہرہ زخمی ہو جاندا ہے اے واپس دوڑ جاندا ہے پھر جا کے گوتے لین لگ پیندا ہے آقا فرماندے نے میں پھر پوچھیا فرشتیو دسو نا اے کون بد نصیب ہے اللہ اکبر فرشتے کہندے اللہ دے نبی ذرا اگے چلو تنو اور مندر وکھائیے آقا فرماندے نے اگے ودیاں اگے میں کی ویکھنا وا ایک بڑا خوبصورت باغ نظر آیا سر سبز و شاداب باغ نظر آیا بڑا حسین و جمیل باغ نظر آیا اس باغ اندر بڑے پیارے پیارے درخت موجود نے ایک درخت دے مڑ دے قریب ایک بزرگ بیٹھے نے انہاں کول چھوٹے چھوٹے بچے بیٹھے نے ایک اور بزرگ بیٹھے نے انہاں دے سامنے آگ جل رہی ہے وہ آگ نو مزید تیز کر دینے مزید آگ نو پڑکان لگ جاندے نے میں پھر پوچھیا فرشتے کہندے نے تو انہوں ساری گل دسنے آقا فرماتے نے پھر فرشتے منو ایک محل چ لے کے داخل ہو گئے فرمایا صحابہ ایڈا خوبصورت محل کہ میں اپنی زندگی اندر ایجدہ سونا محل کدی نہیں ویکھیا ایڈا پیارا محل ویکھیا او دے چ عورتاں بھی نے او دے چ بچے بھی نے او دے چ بوڑھے بھی نے او دے چ نوجوان بھی نے پھر فرمایا ایک دوسرے محل چ لے کے چلے گئے وہ محل
محل پہلے نوی زیادہ خوبصورت زیادہ حسین و جمیل اس محل اندر کچھ نوجوان نے کچھ بزرگ لوگ موجود نے آقا فرماتے نے پھر میں پوچھیا ایک ہی مندر ہے پھر فرشتیاں میرے سامنے ساری تفصیل بیان کی تھی ساری حقیقت بیان کی تھی جڑے دو فرشتے میرے نال ایک حضرت جبرائیل سن ایک حضرت میکائیل علیہ السلام سن حضرات محترم میرے پیغمبر فرماتے نے نہ دونوں فرشتیاں خواب دے اندر مینو مناظرات وکھائے نے پھر مینو فرشتے کہندے اللہ دے نبی ذرا اوتے تے ویکھو نا میں اوپر ویکھیا ایک سفید رنگ دا صاحبان دی طرح ایک محل نظر آیا میں آکھیا فرشتیوں اے کیڑی چیز ہے فرشتے کہندے اللہ دے نبی ایک کائنات دے رب نے تہاڈا محل تیار کیتا ہے تہاڈے واسطے کوٹھی تیار کیتی ہے آقا فرماتے نے میں کیا پھر چھڑ دیو مینوں جا لہن دیو اس محل اندر میں اپنے محل زندگی گزارا فرشتے کہندے اللہ دے نبی اجی او ٹائم نہیں آیا اجی او وقت نہیں آیا دنیا دی زندگی باقی ہے اے آخرت دا محل ہے اے آخرت اندر تواڈے واسطے کوٹھی ہے حضرات محترم اے نبی پاک علیہ السلام دا خواب ہے جڑا صحیح بخاری دے اندر موجود ہے اس خواب اندر اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو 7 چیزاں دا مشاہدہ کرایا ہے 4 گناہگاراں دے انجام وکھائے نے 2 نیکوکاراں دے مقام وکھائے نے ایک نبی پاک نے اپنا محل ویکھیا ہے میرے مسلمان بھائیو اے جڑے میرے پیغمبر نے عذاب مبتلا لوگ ویکھے اس خواب اندر بڑے عبرتناک انجام ویکھے اس خواب اندر ہن انہاں تے ذرا غور کریا جے تھوڑی جی میں تفصیل تواڈے سامنے رکھا اللہ اکبر میں پھر آیت پڑھن لگا وا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اس نبی نے خواب بیان کیتا ہے جڑا اللہ دے حکم دے بغیر نہیں بولدا اس نبی نے خواب بیان کیتا ہے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے پھول کھڑ دے جلا بے کھولے پھول کھڑ دے جلا بے کھولے تے کیڑا یو دی ریس کرے جد لبائیوں تے رب بولے پھول کھڑ دے جلا بے کھولے کیڑا یو دی ریس کرے جد لبائیوں تے رب بولے کیڑا یو دی ریس کرے جد لبائیوں تے رب بولے جد لبائیوں تے رب بولے زم زم دا پانی ہے زم دا پانی ہے زم دا پانی ہے سونے اتو وار دئیے جندیوں میں مت جانی ہے سونے اتو وار دئیے جندوں میں مت جانی ہے نبی پاک علیہ السلام نے اس خواب کی تفصیل بیان کی تھی غور کریا جے توجہ کریا جے میرے مسلمان بھائیو آقا علیہ السلام فرماندے نے صحابہ میں جڑا پہلا مندر ویکھیا اللہ دا نام جے ہن تک جنہیں میری تقریر تے غور نہیں کیتا ہن خصوصی توجہ کریا جے میں کوئی سبق دین لگا وا کچھ اہم باتاں تہاڈی نظر کرنا چاہنا وا آقا علیہ السلام فرماندے نے میں پہلا مندر ویکھیا ایک بندہ زمین تے بیٹھا ہے تے دوسرا بندہ ایک کنڈی لے آ کے کٹٹ لے آ کے او دے منہ نو او دے رخسارا نو کٹن لگ جاندا ہے پہلے سجی سائیڈ نو کٹدا ہے کٹدا گودی تک لے کے جاندا ہے پھر کھبی سائیڈ نو کٹن لگ جاندا ہے پھر پہلے والی سائیڈ بالکل ٹھیک ہو جاندی ہے میں پوچھیا جبرائیل اے کون بد نصیب ہے جنوں اتنی عبرتناک سزا دیتی جا رہی ہے آقا علیہ السلام فرماتے نے قدم اللہ اکبر نبی پاک علیہ السلام
فرماتے نے صحابہ اس بندے دے رخسار کٹے جا رہے سن میں پوچھیا جناب جبرائیل فرماتے اللہ دے نبی اے او بد نصیب بندہ ہے جڑا بندہ جھوٹ بولن دا عادی سی غلط بیانی کریا کردا کذب بیانی کریا کردا جھوٹ بھی انج دا بولدا ایندا جھوٹ زمانے چ نشر ہو جایا کردا ایندا جھوٹ دنیا چ پھیل جایا کردا ایسا جھوٹا بندہ اوے میرے مسلمان بھائیو اپنی زبان تے کنٹرول کریا کرو اپنی زبان نو سونا بنا لو اس زبان نے تنو اللہ دی عدالت دی اندر پھڑا دینا جے اس زبان نو جناب تول تول کے کھولیا کر اس زبان نو بڑے آسان انداز دے استعمال کریا کر اس زبان نے کئیاں نو اللہ دی عدالت اندر پھڑا دینا ہے تے کئیاں نو اللہ دی عدالت تے چھڑا دینا ہے زبان سونی بنا لے زبان اچھی بنا لے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اپنی زبان دا صحیح استعمال کریا کرو اللہ فرماتے ایمان والیو ڈر جاؤ کائنات دے رب کولو گل سیدھی سیدھی کریا کرو سچی تے کھری گل کریا کرو بات سیدھی کرن والے بن جو ساڈے کئی بندے مادرب دے نال انہاں دی عادت بنی ہوئی ہے ناشتہ بعد اندر کرن گے جھوٹ لوکاں نو پہلے سنان گے دوپہر دا کھانا بعد اندر نویں کہانی لوکاں دے سامنے پہلے رکھ دین گے یاد رکھ جھوٹے بندے تے میرا رب لعنت بھیجدا ہے جھوٹا بندہ لعنتی ہوندا ہے اوے لعنتی نہ بنو سنیو رحمتی بن جاؤ اللہ دی رحمت دے حقدار بنو جدوں بندہ جھوٹ بولدا ہے اللہ دی رحمت دے فرشتے او دے کولوں میلاں دا سفر اختیار کر جاندے نے ایڈی گندی بدبو آندی ہے جھوٹے بندے دے منہ وچوں لہذا ویر جی جھوٹ نہیں بولنا غلط بیانی نہیں کرنی دھوکا فراڈ نہیں کرنا اللہ اکبر سچ بولن والے بن جو آقا فرماندے نے مومن بندے کولوں کئی خطاواں ہو سکتیاں نے پر مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا مومن بندہ غلط بیانی نہیں کریا کردا ساڈے ایتھے بندیاں دا اونی دیر ناشتہ ہضم ہی نہیں ہوندا جنی دیر تک جھوٹ نہیں سناندے بھائی جھوٹ نہ بولیا کر اج ساڈے بندے لوکاں نوں آسان واسطے جھوٹ بولدے نے مذاق بنان واسطے جھوٹ بولدے نے آقا فرماندے نے میری امت دے لوگو جڑے بندے نے لوکاں نوں آسان واسطے خوش کرن واسطے جھوٹ بولیا او بندہ اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے اونے اپنے آپ تے بڑا بڑا ظلم کر لیا ہے یاد رکھو سونیا بندہ پیر دے پھسلن نال ایڈا پیڑا نہیں ہو ڈگدا جڈا زبان دے پھسل جان نال پیڑا ڈگدا ہے اپنی زبان نو درست بنا لے اپنی زبان نو ٹھیک کر لے جھوٹ تو بعد آ جا سچ بولیا کر جھوٹے بندے دے ہوئے عذاب ہوندا پیا ہے ذرا سوچ تے صحیح اور غور تے کرنا اللہ اکبر جھوٹ بھی انج دا بولدا ہے کہندا جھوٹ دنیا چ نشر ہو جاندا ہے اے جننے فلماں بنان والے جننے ڈرامے بنان والے اے جننے جناب ویڈیوز بنان والے ولاگ بنان والے جھوٹی کہانی تحریر کرن گے جھوٹا جناب کہانی بنا کے جو انہوں جناب پھر انہوں یا پرنٹ کر کے یا پھر انہوں جناب جھوٹی کہانی نو اللہ اکبر ویڈیو دی شکل بنا کے دنیا پھیلا دین گے پھر لکھاں لوگ ویکھ رہے نے کروڑاں لوگ ویکھ رہے نے حضرات محترم ایسے ہی بندے دا انجام ہے قبر دی اندر اللہ اکبر عذاب ہوندا پیا ہے ادھر رخسار کٹے جا رہے نے اور صاحب علم لوگ بیٹھے جے محدثین نے لکھیا ہے اے جڑے عذاب نبی پاک نے خواب اندر ویکھے نے ایک قبر دے عذاب نے اے مرن تو بعد دیاں گلاں نے جنت جہنم دے فیصلے بعد اندر ایک قبر دے عذاب نے قبر دے اندر رخسار کٹے جا رہے نے ویر اس گل تو بعد آ جا اور اے بھی نہ سمجھی کہ صرف فلماں ڈرامے والیاں واسطے یہ گل ہے ساڈے کول بھی ہے موبائل آ گیا ہے جو مرضی جھوٹ لکھ کے لائی جانے جو مرضی کذب بیانی کری جانے میرے بھائیو بعد آ جو اے رمضان قریب آ رہے ہیں نا رمضان تو انہوں فیس بک تے ایک روایت لبنی جس بندے نے رمضان دی پہلی تاریخ دی سب تو پہلے لوگاں نے اطلاع دیتی ہو تے جنت واجب ہوگی لکھی کتھے پتہ نہیں کیڑی بیبے دے کتاب وچ ایویں جھوٹ جڑے بندے نے عام جھوٹ بولیا او دی سزا ہے تے جن نے اللہ دے نبی تے جھوٹ بولیا حضور فرماندے جن نے میرے ذمہ کس جھوٹ لا دیتا ہے انہیں اپنا ٹھکانہ جہنم بنا دے
ساڑھے مذاق بنے ہوئے ہیں موبائل فیس بک جو مردی لکھی ہوندے میں پچھلے سال فروری دا ہی مہینہ سی فیصل آباد بیان سی ایک جگہ تے وہ بیان تو پہلے بیٹھا موبائل کھولیا تے فیس بک تے پوسٹ لگی ہوئی سی اس مہینے کی 29 تاریخ کو فی لیٹر پٹرول میں 40 روپے تک کمی کر دی جائے گی میں بڑا راضی ہوا بھی چلو بھائی سانو مولویوں نے بہتا مسئلہ تھا پٹرول دا ہی روزانہ پہنا پہنا میں چلو پار کٹیا تے نال دا میں نے کونی مار کے کہندہ ایڈے راضی نہ ہو اس مہینے دی 29 تاریخ ہی کوئی نہیں تھائیاں دا مہینہ انہیں لکھ دیتا ہے ہزاراں لوگاں نے انہوں شیئر کر دیتا ہے لکھاں لوگاں نے انہوں ویکھیا ہویا انہوں لائک کیتا ہویا ہے اے یہ بندہ ہے جدے رخسار چیرے جا رہے تھے جھوٹ بول دے مگر ہوندہ جھوٹ دنیا پھیل جاندہ ہے دنیا اندر کہندہ ہے جناب نشر ہو جاندہ ہے نا میرے ویر انگلی تے تو چلا چھڑی ہے مگر تینوں پتہ ہی نہیں ہے دے انجام دا یار قبر دے اندر اکسار کٹے جا رہے نے محمدہ والا دے رہن والے ہو آج ساڑھی انگلی تے چھوٹا جا کٹ لگ جائے تے سانو ساری رات نیند نہیں آندی اس بندے تے غور کرنا جڑے بندے دے رخسار کٹے جا رہے نے تے بار بار کٹے جا رہے نے چیخے گا چلائے گا بڑا باویلا کرے گا مگر ان دی کوئی نہیں سنے گا کیونکہ قبر تنہائیاں دا کارے آخرت دی مندلہ میں چوپے دی مندل ہے ایتھے امی بھی کول کوئی نہیں ایتھے ابو بھی کول کوئی نہیں کوئی رشتہ دار نہیں کوئی پائیوال نہیں اپنی قبر نو کالیاں نہ کر جھوٹ بول بول کے اپنی آخرت نو برباد نہ کر جھوٹ بول بول کے اے پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڑیاں نیراتایوں اندیریاں پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڑیاں نیراتایوں اندیریاں ماں پہ بینا بھائی تیرا دکھ کی میں سین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے اکھیاں تو جس ویلے دنیا تو پھیریاں اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ شیر اہل حدیث جبل استقامت محترم مولانا عبدالرؤف یزدانی صاحب حفظہ اللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ عنہ قبول فرمائے ماشاءاللہ مرحبا یہ بڑیاں آگئیاں نے کسی دن میں کلہ آمانگا زور بیڑے اللہ اکبر میرے مسلمان بھائیوں میں جس بات دی نصیحت کردہ پیاسی اپنی قبر نو یاد رکھیا کر ماں پہ بینا بھائی تیرا دکھ کی میں سین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے اکھیاں تجھے سے ویلے دنیا تو پھیریاں ڈاڑیاں نیراتایوں اندیریاں نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ پہلا مندر میں کھیا خواب اندر کہ بندے دے رخسار جڑے نے کٹے جا رہے نے ویر توبہ کر اس جھوٹ بولن تو بعد آ جا مگر ورنہ قبر اندر بڑا پیڑا انجام ہے دوسرا مندر نبی پاک نے کھیا آقا فرماتے نے بندہ زمین تے لیٹے آئے ایک بندہ اپنے آپ اندر ایک پتھر لے کے آندہ ہے وہ زور نے اس بندے دے سر تے پتھر مار دے مدارس دے طالب علم ہو اے گل خصوصی تو آڈے سننے والی میرے سننے والی تے سمجھن والی ہے اللہ اکبر پتھر مار کے او دے سر نو کچلیا جا رہے آئے پھاڑیا جا رہے آئے پتھر ساحٹ تے جاندہ ہے وہ چوک کے پھر لے کے آندہ ہے ایدہ صرف پھر سلامت وہ پھر پتھر مار دے آقا پوچھ دینے آقا کہہ دینے میں پوچھیا جبرائیل کونو ایدہ سونا کون بد نصیب ہے فرشتے کہیں دے اللہ دے نبی اے ہو بندہ ہے جنہوں اللہ تعالیٰ نے قرآن پاک
پاک دا علم عطا کیتا مگر عمل نہیں سی کریا کردا اللہ اکبر علم بڑا سی او دے تے عمل کوئی نہیں سی اوئے میرے سونیوں ویروں تے طالب علموں اللہ نے تانوں علم نال نوازیا ہے اج صحیح البخاری پڑھ کے جان والے میرے ویریو اللہ نے تانوں عالم فاضل بنا دیتا ہے مگر یاد رکھیا جے جس قدر تواڈے کول علم زیادہ آ گیا ہے اس قدر ہن جناب عمل دی اہمیت بھی زیادہ سمجھو عمل بھی ضروری ہو گیا ہے جے علم دے نال عمل نہ کیتا تے اس علم نے وبال جہان بھی بن جانا جے قیامت دا دن ہوئے گا اللہ لوکاں دے قدم جمع چھٹے گا تے 5 سوال کرے گا اپنے بندیاں کولو ہاں میرے بندے تینوں زندگی دیتی سی 50 سال دی 60 سال دی 100 سال دی کتھے گزاری تے کی کر کے گزاری اوتھے ایک ایک منٹ دا حساب دینا پہ جائے گا اللہ سوال کرے گا جوانی دیتی سی دس نہ میرے بندے جوانی کتھے کھپائیے اوتھے اللہ اکبر جوانی دے ایک ایک کڑی دا حساب دینا پے گا اللہ فرمان کے میرے بندے مال کتھوں کمایا کیڑے ذریعے کمایا اوے لوکاں دے پلاٹاں تے قبضے کرن والےا اور لوکاں دے حق مارن والےا بہناں دے حق مارن والےا ایک ایک پائی دا حساب دینا پے گا اللہ چوتھا سوال کرے گا میرے بندے مال دیتا سی تے کتھے خرچ کردا رہے ہیں اوے لکھاں روپیے کنجراں تے سٹ دین والےا تے موسیقی دے پروگراماں تے محفلاں تے خرچ کرن والےا شراباں تے لان والےا اللہ اکبر اللہ پوچھے گا مال دیتا سی کتھے نہ دارے آئے ایک ایک ٹکے دا حساب لیا جائے گا تے 5واں سوال ہوئے گا میرے بندے تینوں علم دیتا سی علم دے مطابق عمل بھی کیتا کہ کوئی نہ کیتا اے نہ سمجھی میں عالم دین ہاں میں محدث ہاں میں مجدد ہاں میں مفتی ہاں میں علامہ ہاں مینوں عمل دی لوڑی کوئی نہیں میرے پیغمبر اپنی لاڈلی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نوں کہندے نے بیٹی فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹی ہاں تے میں عمل تو بغیر ہی بخشی جاواں گی نہ میری بیٹی اے عملی عمل کر کے جنت تو جانا ہی ایمانداری نال دسو سونیا اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر اسی جنت وچ کیویں جانا ہے اگر اللہ دے نبی دی بیٹی عمل دے بغیر نہیں بخشی جا سکدی پھر ساڈیاں ماواں بہناں نے کیویں بخشیاں جانا ہے لہذا عمل ضروری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے یہ عمل نہ کیتا تے سے اس علم نے تینوں قبر وچ بھی پھڑا دینا ہی تینوں حشر وچ بھی پھڑا دینا ہی علم دے نال عمل کرنا ضروری ہے اور ویسے بھی ساڈے تے اے جڑی علماء دی جماعت ہے نا طالب علم دی جماعت ہے ساڈے تے دوریاں جاب پابندیاں نے ساڈے تے دوریاں ذمہ داریاں نے اللہ اکبر اسی اپنے اداریاں دی پہچان بھی ہاں اپنے مسلک دی پہچان بھی ہاں اپنی جماعتاں تنظیماں دی پہچان بھی ہاں ویریو خصوصی توجہ کریا کرو گناہاں تو بچیا کرو رب کولوں دعا کریا کرو اللہ سانوں انہاں فتنیاں دا شکار نہ ہون دے وگرنہ ساڈے گناہ دین تے پے جاندے نے ساڈیاں غلطیاں مسلک تے پے جاندیاں نے ساڈیاں غلطیاں جماعتاں تے پے جاندیاں نے اداریاں تے پے جاندیاں نے اے طالب علمو پڑھ کے جہان والےو تسی اس ادارے دے اللہ اکبر اشتہار جے تسی اس ادارے دی پہچان جے تسی گھراں اندر جا کے اگر نمازاں نہیں پڑھو گے روزے نہیں رکھو گے ماں باپ نال بدتمیزی کرو گے تے ایڈا برا اثر پوے گا کہ لوگ ویکھن گے اے بچے نے جڑے مہنتا والا پڑھ کے آئے نے یہ انج دے پڑھے ہوئے ہوندے نے تے سانو پڑھان دی لوڑ ہی کوئی نہیں یہ انج دے عالم ہوندے نے تے سانو پھر دین دا علم پڑھان دی بچیاں نوں لوڑ ہی کوئی نہیں تو ہاڈیاں غلط حرکتاں دی وجہ کر کے بدعمالیاں دی وجہ کر کے لوگ دین تو پیچھے ہٹ جان گے لوگ مدارس تو نفرت کر جان گے سونے اپنا کردار انج دا بنانا ہے تہاڈا اخلاق ویکھ کے لوگ کہن اسی بھی ایتھے بچہ پڑھانا ہے تہاڈا کردار ویکھ کے لوکی کہن اسی بھی بیٹے نوں ایتھے پڑھانا ہے تہاڈی نماز دی پابندی تے ماں باپ دے نال شفقتاں ویکھ کے لوکی متاثر ہو جاون تہاڈے تے دوریاں ڈیوٹیاں نے اپنے ادارے دا نام خراب نہیں کرنا اپنے استاداں دا نام بدنام نہیں کرنا دین اسلام دے نام تے دبا نہیں لگن دینا عمل والی زندگی گزارنی ہے اللہ دی قسم ہے اگر تسی عمل والی زندگی گزارو گے پھر تہاڈا شان ہی بڑا اونچا ہے جے عمل والی زندگی گزارو گے پھر تہاڈا مقام ہی بڑا اونچا ہے جے عمل والی زندگی گزارو گے پھر تہاڈیاں ریساں ہی کوئی نہیں زمانے اندر اوے ہوسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے
اچے شان والے نظر آسن وچ خزینے کئی چمکدے ہوسن سینے ایمان والے اچے شان والے اللہ کی فرمان گے آج قرآن پڑھتا جا تے منزل چڑھتا جا جتھے اج تیری بننا سے اتھے ویکھج میری عطا اتھے ویکھج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچے شان والے قرآن والے اچے شان والے ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچے شان والے مگر عمل ضروری ہے جی عمل نہ کیتا فرشتے کہندے نے اللہ دے نبی اللہ نے انہوں علم دیتا سی مگر عمل نہیں سی کردا بالخصوص نماز وچ بڑی سستی کردا سی فجر تے عشاء دی نماز ایدے تے بڑی پاری گزردی سی ویرے نماز دی پابندی کرنی ہے عمل والی زندگی گزارنی ہے آپ گل اختصار نال اینڈ بن لی جائیے نبی پاک فرماندے نے تیسرا مندر ویکھیا انج تندور نما گڑا بنے ہوئے ہیں دے اندر آگ ابالے مار دی پئیے اس آگ اندر کئی عورتاں تے مرداں نو ننگیاں جلایا جا رہے ہیں آگ ابالے مار دی پئیے تے بندے چیخا مار دے پہنے انج کر کے آگ کدی اتے لے کے آندی ہے پھر اچانک اپنی پستی وچ لے کے چلی جاندی ہے پوچھیا گیا فرشتیوں دسو تے صحیح نا اے کون بد نصیب نے اللہ دے نبی زانی عورتاں تے زانی مرد نے اپنیاں حلال بیویاں چھڑ کے غیران دے نال خلوت اختیار کرنے والے اپنے حلال خامد چھڑ کے غیر مردان دے نال بدکاریاں کرنے والیاں بیویاں اللہ اکبر انہاں لوکاں دے انجام ہوئے میرے ویر اوے چند لمحات دی لذت واسطے اپنی قبر نو کھاڑے نہ کر لوی چند لمحات دی لذت واسطے اپنی آخرت برباد نہ کر لوی زنا بڑا بڑا گناہ ہے اے بڑی بڑی بے حیائی ہے اللہ تعالیٰ قرآن پاک اندر زنا بڑی دور دی گل ہے اللہ فرما دے نے وَلَا تَقْرَبُوا الزِّنَا زنا دے رستے دے قریب بھی نہیں جانا زنا بربادی ہے زنا ہلاکت ہے زنا بندے نو برباد کر دیندا ہے جڑیاں قوماں وچ زنا عام ہو جائے او قوماں برباد ہو جاندیاں نے جنہاں قوماں وچ بے حیائی عام ہو جائے او قوماں جڑیاں نے اللہ اکبر اپنے دین تو ہٹ جاندیاں نے تے برباد ہو جاندیاں نے حیادار بنو حیادار بنو میری ملت دے جوانوں خود بھی حیادار بننا ہے تے آپا انشاءاللہ معاشرہ بھی حیادار بنانا ہے اللہ فرماندے نے والحافظین فروجہم والحافظات مومن مرد بھی حیا والا مومنہ عورت بھی حیا والی اللہ اکبر زنا تو بعد آ جا اللہ تینوں زنا تو بچانا چاہتا ہے چاہیں تے اللہ نے حکم دیتا ہے مردو نظرہ چکا کے چلیا کرو تائیں تے عورتوں حکم دیتا ہے نظرہ چکا کے تے اپنے جسم نو چھپا کے چلیا کرو کیونکہ اللہ تعالیٰ تنوں بے حیائی تو بچانا چاہتے ہیں کیونکہ بے حیا بندے نال میرا رب نفرت کردا ہے بے حیا بندہ اللہ نو چنگا نہیں لگدا بے حیائی بڑی وڈی نوست ہے بچو بے حیائی تو میرے مسلمان بھائیو آج جننے ساڑے نوجوان کہندے نا مولانا نماز پڑھن نو دل نہیں کردا قرآن پڑھن نو دل نہیں نیکی نو دل ہی نہیں کردا پتہ کیوں نہیں کردا بے حیائی دی وجہ چونکہ نماز بے حیائی تو روک دیئے تو جڑا بے حیاء ہے انہا دل کتوں کرنا نماز میں امام سفیان ثوری رحمہ اللہ دے متعلق پڑھیا میں حیران ہو گیا آپ فرماندے نے میں ایک دن بازار کھڑا سی ایک عورت گزری جدا لباس بڑا گندا سی او دے جسم دے اوزان نظر آندے سن شیطان نے ورگڑایا میں انہوں شہوت دی نظر نال ویکھے بار بار ویکھے نقصان کی ہویا فرماندے نے 6 مہینے تک اللہ تعالیٰ میں نماز تہجد دی توفیق ہی نہیں دی ایک مرتبہ تے ساری رات فیس بک تے واٹس ایپ تے یوٹیوب تے گندی ویڈیوز ویکھ دیاں گزر جاندی بے حیائی تو بچ جاؤ حضور فرماندے نے قیامت والے دن میں لوگوں نو پہچاناں گا جڑے تہامہ پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے پر انہاں دیاں نیکیاں اڑا دتیاں جان گیاں کیوں لوکاں دے سامنے صوفی ہون گے تے تنہائیاں بڑیاں گندیاں شریعت دیاں ساریاں حداں توڑ دین
اپنی تنہائی نو پاک بنا لو، وگرنہ حضرات محترم قبر نو اللہ جہنم دا تندور بنا چھڑے گا، پھر اوتھے جو مردی کردہ رہی کسے نہیں آکے چھڑانا، کسے نہیں بچانا۔ آخری باتاں تے میرا سلام ہے، نبی پاک فرماندے نے چوتھا مندر ویکھیا، اینج کر کے اللہ اکبر خون دی ندی بدبودار وگ رہی ہے، اس ندی اندر بندہ گوتے کھاندا پھردا ہے، اس ندی اندر بندہ ڈوبدا پھردا ہے، بڑی کوشش محنت دے بعد کنارے ول آندا ہے تے باہر ایک فرشتہ پتھر لے کے کھڑا ہے، وہ دے چہرے تے زہر نال پتھر ماردا ہے، ایدا چہرہ پھٹ جاندا ہے، زخمی ہو جاندا ہے، واپس دوڑ جاندا ہے، پھر گوتے لین لگ پیندا ہے۔ میں پوچھیا جبرائیل اے کون بد نصیب ہے جنوں ایڈی عبرتناک سزا دتی جا رہی ہے؟ فرشتے کہندے اللہ دے نبی اے سود خور بندہ ہے، سودی کاروبار کرنے والا، سود لین دین والا بندہ۔ اوے میرے بھائیو سود بڑا بڑا گناہ جے، آج ساڈے لوگ سود تے دلیلاں پیش کرن لگ جاندے نے، طویلاں پیش کرن لگ جاندے نے۔ اوے بھائی سود ایڈا بڑا گناہ ہے جویں اللہ پہ اللہ دے رسول اللہ نے جنگ کر چھڑیا ہے، چند ٹکیاں واسطے اپنی قبر نہ خراب کر، اپنی آخرت نہ برباد کر۔ سود بہت بڑا گناہ ہے۔ آقا فرماتے نے سود لین والا، سود دین والا، سود تے گواہ بنن والا، سود نو تحریر کرن والا، اے چارے لعنتی نے تے لعنت اندر برابر دے حصے دار نے۔ ایک حدیث نبی پاک فرماندے نے لوگوں سود دے 70 درجے نے گناہاں دے تے سب تو چھوٹے درجے دا گناہ ایڈا بڑا گناہ ہے جویں بندہ سکی ماں نال نکاح کر لوے، سکی ماں نال بدکاری کرن لگ جاوے۔ ایک حدیث اندر نبی پاک فرماندے نے لوگوں جڑے بندے نے جان بوجھ کے 1 دینار سود دا کھادا، 1 دینار 1 روپیہ، فرمایا ایڈا بڑا گناہ ہے جویں اس بندے 36 مرتبہ زنا کیتا ہے۔ 36 مرتبہ زنا 1 دینار کھان والے، 1 درہم 1 روپیہ کھان والے نو اسی بعد ہی نہیں آندے۔ ساڈے بندے شوق نال کھاندے نے سود۔ تسی کہنا جی کدوں کھادا ہے؟ عید تے بکرا عید تے شادی ویاواں تے اسی پھر ماشاءاللہ نویں نوٹاں دیاں کاپیاں لے کے اونے، ہن تے بعد دفعہ مولویاں واسطے بھی لے اوندے نویں نوٹاں دیاں کاپیاں۔ او جڑی نویں نوٹاں دی کاپی 10 روپے والی لیاندے ہو 1000 دی کنے دی ہوندی بھلا؟ کنے دی 1200-1300 دی آندی ہے۔ تے سود کینوں کہندے ہو؟ علماء بیٹھے نے سود نو سنگ لگے ہوئے نے، سود اینو ہی کہندے نے۔ تہاڈا پتہ نہیں، میں راوی دا رہن والا سائیوال دے علاقے نور شاہ دا، ساڈے علاقے چ دلہیاں نوں نا پیسے والے ہار پاندے نے، 5000 دا ہار، 3000 دا، 2000 دا، تو 5000 دا پتہ کنے دا ہوندا؟ 8000 دا۔ سود کینوں کہندے ہو؟ شوق نال کھائی جاندے ہو؟ جن نے 1 روپیہ سود دا کھادا انہیں 36 مرتبہ زنا کیتا۔ بازی نہیں آندے؟ نہیں میرے مسلمان بھائیو، بعد آجو اے دنیا دیاں کوٹھیاں گڈیاں بلڈنگاں سارا کچھ ایتھے ہی پیا رہ جانا ہے، اپنے نیک اعمال تیرے کام آنے نہیں، ایتھے دنیا تے عمل والی زندگی گزار، انہاں گناہاں تو بچ جا جڑے بندے دی قبر نو عذاب نال بھر دیون، بندے دی آخرت نو برباد کر دیون۔ کدی اپنی آخرت دے بارے بھی سوچیا کر، کدی اپنی آخرت دے بارے بھی خیال کریا کر، کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے، کچھ دن دا بندے پرونا افسوس تیری تدبیر اتے، اے دنیا مسافر خانہ چند روز دائیں تھے ٹکانا ہے، وڈے بول نہ بھمن راگیر اتے افسوس تیری تدبیر اتے، جد موت نے آن گرونا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھونا ہے، سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے، ان کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے، مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے، جد روز قیامت آوے گا نیک عمل ہی تینوں بچاوے گا، کر عمل الیاس زمین اتے
افسوس تیری تدبیر اتے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ آخرت دا بھی فکر کر۔ آقا فرما دے نے میں جنت ویکھی، جنت دا سونا باغ، درخت تھلے بزرگ بیٹھے نے بچیاں کو، حضرت ابراہیم علیہ السلام تے مسلمانہ دے بچے۔ ایک دوسرا بزرگ ویکھیا جڑا جہنم دا دروگا سی، صحابہ جہنم دی آگ نو مزید پڑکاندا سی۔ پھر میں ایک محل ویکھیا جدے چ لوگ سن، وہ عام جنتیاں دا محل، عورتاں مرد بچے بوڑھے سارے او دے اندر۔ پھر دوسرا محل ویکھیا او دے اندر کچھ نوجوان تے بزرگ سن، اے شہداء دا محل سی۔ پھر میں اپنا محل ویکھیا، اے نبی پاک علیہ السلام نے خواب ویکھیا جڑا صحیح بخاری اندر ہے۔ اللہ کول دعا ہے کہ اللہ تعالیٰ سنن تو بعد سانو ساریاں نو انہاں گناہاں تو بچن دی توفیق دے اور او نیک عمل کرن دی توفیق دے جڑے سانو جنت دا حقدار بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔